ناظرین، گلگت بلتستان وچ کل انتخابی میدان زور و شور نال سجے گا۔ 24 نشستاں تے 403 امیدوار آمنے سامنے ہون گے۔ ہور تفصیل جاننی اینکر پرسن محمد عمیر کولوں۔ جی عمیر، کی تفصیلات نیں تہاڈے؟ جی، انتظار دیاں گھڑیاں ختم ہوئیاں تے وقت آ چکیا اے فیصلے دا، تے ایہہ فیصلہ ہوئے گا کل، تے ایہہ فیصلہ کرے گی جی بی the عوام۔ جی بی اسمبلی چ کل الیکشن ہون جا رہیا اے تے جی بی اسمبلی دے 24 حلقیاں وچ 24 سیاسی جماعتاں دے 130 امیدوار میدان وچ موجود نیں، جدکہ آزاد جیہڑے امیدوار نیں اوہناں دی اک وڈی تعداد ایس وار سامنے آئی اے جیہڑی 266 اے۔ تے کہیا جا رہیا اے کہ ایہناں تمام امیدواراں دے وچ بڑا کانٹے دا مقابلہ متوقع اے۔ وقاص احمد ساڈے نال موجود نیں، ساری کوریج اسیں اکٹھیاں کیتی، میرے توں پہلے دے ایتھے موجود نیں، سارے جلسے کور کیتے۔ وقاص، کیہڑی جماعت اس وار زیادہ سیٹاں کڈھے گی تے کی لگدا اے کہ اس وار کیہڑی جماعت سامنے آئے گی تے جی بی اسمبلی تے حکمرانی کرے گی؟ عمیر، تمام سیاسی جماعتاں دی طرفوں مضبوط انتخابی مہم ایتھے شروع کیتی گئی اے۔ گزشتہ رات جیہڑی انتخابی مہم سی، اوہنوں ختم کر دتا گیا۔ اج جیہڑا بڑا مرحلہ سی، اوہ ریٹرننگ افسران تے ڈسٹرکٹ ریٹرننگ افسران دی طرفوں جیہڑا انتخابی سامان سی، اوہدی ترسیل سی۔ اج صبح سویرے ہی ایتھے اس سامان دی ترسیل دا عمل شروع کیتا گیا۔ ریٹرننگ افسران دے اتے جتنے وی پریزائیڈنگ افسران جیہڑے مقرر کیتے گئے سن، 1368 دے قریب، اوہ سارے جیہڑے ریٹرننگ افسران دے دفاتر دے وچ پہنچے، اوتھوں اپنا انتخابی سامان لیا تے متعلقہ جیہڑے پولنگ سٹیشن سن، اوہناں متعلقہ پولنگ سٹیشناں دے اتے اوہ چلے گئے نیں۔ اس حوالے نال اگر مزید گل کیتی جائے، سیکیورٹی دے وی بڑے بہتر ارینجمنٹ کیتے گئے نیں۔ 1368 جیہڑے پولنگ سٹیشن ہن، اوہناں دے وچوں 900 پولنگ سٹیشن نوں انتہائی حساس تے حساس قرار دتا گیا۔ اس حوالے نال سیکیورٹی پلان وی ترتیب دے دتا گیا اے۔ تقریباً 12,000 توں زائد جیہڑے قانون نافذ کرنے والے ادارے نیں، اوہ ڈیوٹی دے اتے مامور ہون گے۔ اوورآل تمام انتظامات مکمل ہن۔ صبح 8 وجے توں لے کے شام 5 وجے تک پولنگ دا وقت مقرر کیتا گیا الیکشن کمیشن دی طرفوں، تے اس حوالے نال تمام انتظامات مکمل کر لتے گئے ہن، کیونکہ گزشتہ رات ہی تمام پولیٹیکل پارٹیز سن، اوہناں دی طرفوں انتخابی کیمپین ختم کر دتی گئی سی۔ اج انتخابی سامان دی ترسیل اے، اوہ عمل وی مکمل کر لتا گیا اے۔ ہن کل 9,58,000 توں زائد جیہڑے ووٹرز ہن، اوہ حق رائے دہی استعمال کرن گے۔ 24 حلقیاں دے وچ 396 امیدوار جیہڑے مد مقابل ہن، اوہناں دی قسمت دا فیصلہ کل گلگت دی جی عوام اے، اوہ کرے گی۔ بالکل جی، تمام تر تیاریاں مکمل نیں، انتظامات مکمل نیں، فیصلے دی گھڑی کول آن پہنچی اے تے فیصلہ کرے گی جی بی the عوام۔